کہ ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں، ساڈا مرشد کملی والا ہے، کسے اور نو مرشد پھڑیے کیوں۔ آقا نے چیزاں دو دتیاں، قرآن تے سنت پیاری اے نات عمل کمال نا، فرمان حبیب غفاری اے رستہ جنت جاندا ہے، اے رستہ جنت جاندا ہے، ایویں کھوبے دے وچ وڑیے کیوں، ساڈے کول قرآن حدیث جو ہے۔ کسے گل وچ جھگڑا پہ جاوے اے اللہ نے فرمایا ہے، قرآن حدیث دے کولو تسی مسئلہ حل کرایا جے۔ کسے گل وچ جھگڑا پہ جاوے اے اللہ نے فرمایا ہے، قرآن حدیث دے کولو تسی مسئلہ حل کرایا جے۔ جد کول قرآن حدیث ہووے، جد کول قرآن حدیث ہووے، ایویں جھوٹ لڑائیاں لڑیے کیوں، ساڈے کول قرآن حدیث جو ہے اسی ہور کتاباں پڑھیے کیوں۔ آقا نے چیزاں دو دتیاں، قرآن تے سنت پیاری